دعا ہے رب جلیل دے بابرکت نام توں، جیہڑا دلاں دے بھیت خوب جاندا ہے۔ ویکھن والیاں اکھاں، سنن والے کناں، تہانوں شفقت باری میں صدقے میں واری دا سلام پہنچے۔ میرے چینل نوں ویکھن، سنن، لائک تے سبسکرائب کرن والے سارے میرے بھراواں نوں خوش آمدید۔ عزیزانِ من، اللہ پاک ہر بندے نوں عزت والیاں بیٹیاں دیوے تے انہاں دی عزت کرنا سکھاوے۔ آ بہاولپور دے اندر ویکھو کی سانحہ ہویا ہے بھئی ساڈیاں بیٹیاں، بھیناں، انہاں دی عزتاں پامال ہو گئیاں، جیہڑیاں کہ اسی نہیں بچا سکے۔ اسی آودے آپ نوں ایڈے ایڈے جوان سمجھنے آں، ہک ہک آری ماریے ساڈے دو دو بندے نیں، پر اسی انہاں دی عزتاں نہیں بچا سکے۔ ملک دے محافظ لے لو، بھئی ساڈے ملک دے وچ اینی اینی فوج ہے، اینی اینی پولیس ہیگی ہے، تے او انہاں بیٹیاں دی، بھیناں دی عزتاں نہیں بچا سکے۔ میری انہاں نوں وڈی ساری منت ہے بھئی آ معیشت دے وچ تسی بڑے، آپاں ملک والے پچھاں ہیں، جھنڈے کروڑاں نال لاون دے ارادے کیتی جانے ہیں بھئی جھنڈے گاڑ دیو، کروڑاں دے خرچ کر دیو۔ وزیر اعظم صاحب، وزیر اعلیٰ صاحب، چیف صاحب، اللہ اور اللہ دے رسول دا تہانوں آ واسطہ جے، میری بڑی وڈی ساری منت جے، ساڈی ساریاں دی تہانوں منت ہے بھئی انہاں لعنتیاں مرتداں نوں چھیتی توں چھیتی چوک تے چراہیاں دے وچ لیا کے انہاں دے ٹوٹے ٹوٹے کر دیو، انہاں نوں پٹرول سٹ کے اگ لا دیو، تاں جے ماں پیو دے کلیجیاں دے اندر ٹھنڈ پے جاوے۔